کچھ فرق ہے جدوں تک کافر اس خاندان نہ لڑتے رہنے اونی دیر تک انہاں دیاں تیاں نہیں روئیں جدوں تک کافر اس خاندان نہ لڑتے رہنے اس خاندان دیاں تیاں نہیں روئیں خاندان دیاں تیاں ادوں روئیں جدوں مد مقابل منافق آئے منافق انہوں اندر جڑا ظاہراً مسلمان ہوئے ظاہراً مسلمان ہوئے تے اندر دے کفر ہوئے خدا دی قسم میں علی دیاں بیٹیاں کافران دے محلیاں چو لنگ دیاں ایڈیاں اوکھیاں نہیں ہوئیاں جڑیاں اوکھیاں منافقان دے محلیاں چو لنگ کے ہوئی ہیں میری پرانی مثال ہے میری بیٹی شیخ پورے نہیں آئی لیکن اگر میرے مرن تو بعد بھی آ جائے تے کسے علم والے کار کے بوئے کے آ جائے تے کوئی انہوں پریشانی ہوئے تے تواڈے بوئے تو صرف علم بے کے آئی ہے نا میں نے میری بیٹی آکھیا ہو سکے ابو اسی جو علم بے نہیں ہے نا باہر گڈی خراب ہو سکتی ہے پریشانی ہو سکتی ہے کدی گھبراہٹ ہی نہیں آئی بیٹی میری تو بی ایچ پڑھتی سی اللہ انہوں آباد رکھیں انہوں کہنے لگی ابو میں کیا بیٹا ایڈریس کوڈ رکھیں فون کوڈ رکھیں کدھرے کو پریشانی ہوئی ہو سکے ابو قدرتی گل ہے لوگاں دا پتہ نہیں اسی کدھروں میں گزر دے ہوئی ہے نا تے کدھرے نہ کدھرے علامت نظر آؤں ہے نا تے کہنے لگی انتروں ساڑھے ڈر ہی موک جاندہ ہے میں کیا بیٹا کمیں وہ آندھی ابو انی پریشانی انی بھی نہیں ہوتی کیونکہ میں نے اتنا کانفیڈنس ہے کہ جتھے پریشانی آئی نا میں کسے علام والے بوئے تے جا کے دستک دیاں گی اندروں جیڑا آیا نا جیڑا آیا میں انہوں دس دیاں گی وہ جڑا علی ناصر علی نو تلیاڑا آندے ہو میں انہوں دیتی ہاں شیعہ تو انہوں کچھ نہ کوئی تے جان دے نا تے جدو میں داباد رہا بابا جی جدو میں دساں گی میں تینوں بچیا کی امید ہے وہ زکا میں اگلے آندہ پتا نہیں میں نو پوری امید ہے آخر تسی ابو جاندے ہو لوگوں کو تو ذکر اہل بیت کر دے ہو تو انہوں انہیں بندے تے جانتے ہی نہیں نا تو میں جو جا کر دساں گی نا اگر میری گڈی خراب ہوئی تو کم از کم اندروں کو نکل کے آکھے گا پریشان ہون دی لوڑ نہیں اندر بہت تسی گڈی بن جاندی وہ پیسے نام ہی دیں گے مدد نام ہی کرن گے تے حیات ہی جگہ تے دے چھڑ گے نا بھی مولوی میں نو روندیاں نو ویکھ کے تو ہس لے ساڈے منہ روندیاں دے ڈنگے ہوندے نے تے تو ہس لے اسی مجبور آسا کدی منہ دا خیال نہیں کیتا ساڈے اندر دکھی نہیں علی دا ذکر کرنے والا ذاکر دی تھی چینا کانفیڈنس ہے اور وہ سمجھ دیئے جتھے میں آکھیا میں اس ذاکر دی تھی میرا ضرور لوگ حیا کرن گے علی دی بیٹی کوفے دی ہر گلی چاندی سی میرے پیو دا نا علی جتھوں دو طرفہ پتھر بچے نے دو طرفہ اوتھے بی بی نے فرمایا میرے پیو دا نا علی تعارف تبدیل ادو کریدا جدو پہلا کوئی نہ مننے جتھے دو پاسوں پتھر بچے نہ گلی وچ اوتھے بی بی فرمایا میں علی دی بیٹی ہوں تے جتھے چوک چوفیریوں پتھر شروع ہوئے نے اس چوک بی بی فرمایا نحنو بنات الرسول لوگوں میں تو اڈے رسول دی دھیاں کدی نہ روئے جتھے بی بی قرآن پڑھایا ہوئے اس پنڈ دیاں تیاں انہوں کام نہیں کرن دے جڑیاں ویاہ کر دیاں نے وہ بھی واپس آؤ دیاں نے تے انہاں کپڑے لے کے تے پیسے رکھ کے آندیاں نے اولاد نو تسی بہو اپنے ماموں دے کر میں ذرا اپنی استادنی دی خدمت کر میں کئی باری دسیا مجھے ساڑھے پنڈ فاطمہ بی بی سن 70-80 سال دے درمیان فوت ہوئے دسا معذور سن لتاں تو انہاں دے گھر دا کام بیبیاں دی بچیاں ساڑیاں نوجوان کر دیاں نمبرداراں دیاں تیاں پٹواریاں دیاں تیاں بڑیاں لوگاں دیاں تیاں میں ایک دن پوچھا اماں کدی خیال آیا میری اولاد کوئی نہیں کہنے لگی کدی بھی نہیں آیا اللہ آؤں نہیں دیتا اے کوئی آ گئی ہے اے بڑے پیو دی تھی ہے جڑی میری بوکل پہ پھیر دے اور جڑی کپڑے استری کر کے لیندی ہے نا نمبرداراں دی تھی ہے اے ساریاں پڑ دیاں تیاں میری تیاں نے تے خدمت گزار نے میں کہ اماں کیتا کیا ہو سکے پتر میں سارے پنڈ نو قرآن پڑھا زہرہ دی تھی نے جس محلے چ قرآن پڑھایا سی تو ایک ایک بی بی نو بی بی آتی تھی تو تے نہ مار تو نہ مار تو بھی میرے کو قرآن پڑھ
ازادارو اندر بی بی قرآن پہ پڑھتی سی اندر اپنے گھر. تسی سوچو او دی دیوار نالوں بی بی دا اونٹ پہ گزردا اج بنیرے نالوں بی بی پہ گزرتے نے. بی بی نو کی خیال نہیں آیا اے او بی بی ہے جدی شادی بی بی آپ کی تھی. اے او بی بی ہے جدی میں پہ گل کرنا اے دا حسن حسین تو اپراما جہیز آپ بنایا. اے بی بی زہرا دے گھر 4-5 سال دی آئی سی جوان ہو کے اتھے شادی کیتی نے. او دے گھر کولوں گزری ہے زہرا دی تھی تے سامنے سی والاں دا پردہ منہ تے. دل دکھے گا تے میں معافی نہیں منگنی. دل دکھے گا تو سواب ہی ہوئے گا. اور اللہ راضی ہوئے گا اس خاندان تے دکھ دکھی ہوئی ہے. جتھے بی بی دے چٹے وال پہ مکدے سن اتھوں خون دے قطرے پہ ڈگے. اس جڑی اندر بی بی قرآن پڑھتی سی دی بچی دوڑ کے چھت تے آئی ڈھول سن کے باجے سن کے. ڈھول باجے بجن تے چھت تے بچے آ جاندے. وہ بچی بھج کے آئی کہ باجے کدے پہ بجدے نے. آج قدم اس رکھے ہیں کٹے سار تے سنان تے کٹے سار تے بچوں دی نیزے گزرے. اے بچی دیکھ کے حیران ہو گئی. جدوں دی نظر پئی نا اونٹ تے بی بی پاک زینب دے گلے چ بی بی سکینہ دے دوویں ہاتھ سن تے بی بی چھوٹی انج لٹکے سن پھپھی دے گلے وچ جویں تعویذ لٹکایا جاندا. اے دوویں ہاتھ بدے سن تے دوویں ہاتھ ایتھے بی بی سی. اے 4-5 سال دی بچی نے غور نال ویکھیا تے اودوں بی بی سکینہ پی آندی سی پھپھی میرا دل کردا ہے میرے گلے دی رسی ٹھلی ہوئے تے میں بابے دا سارے ایک واری ویکھاں. مینوں پیاس کھا گئی. 3 ویس لفظ سنے نے جی. اے بی بی تھلے آئی چھوٹی بی بی تے واپس آ کے اماں دے قرآن پڑھ دی دے اتے ہاتھ رکھ کے کہنے لگی اماں میرے نال چھت تے آ. تی دا منہ چم کے آندی ہے تو میں جانتی نہیں میں کون ہاں. کدی میں چھت تے ویکھیا ہی ہو سکا نہیں. کدی بازار چ ویکھیا ہی نہیں. ہو سکا تیرا پیو پردیس ہے میں کلی کدی چھت نکلی نہیں. منہ چم کے کہنے لگی پتر تو کیویں مینوں آکھیا چھت تے آ جا. تو مینوں جانتی نہیں میں بی بی زینب دی کنیز. میں مخدومہ تو قرآن پڑھیا ہے تے باہر آج تے بندے پر نچدے نے. میں تے خالی بازار وچ کدی نہیں گئی. میں تے رات نو بند دکاناں وچوں کدی نہیں گزری. ہن تے بندے باہر پر نچدے نے. اور بی بی چھوٹی بچی کہنے لگی تینوں تیری مرشد زادی دا واسطہ ہی ایک باری میرے نال چھت تے تینوں جانا پینا ہے. حیران ہو کے کہنے لگی ایڈا بڑا واسطہ پائی ویکھ کی آئی ہیں. کہنے لگی اماں جڑیاں قیدنا پیاں گزردیاں اجے قیدنا دا منہ چ لفظ ہے منہ اگے ہاتھ رکھ کے آندی ہے وہ قیدی نے کہ قیدنا نے. اور کہ اماں قیدی تو دور ہے صدقے جاواں باقی ساریاں قیدنا نے. رو کے بچی کہنے لگی اماں پھر قیدنا بھی کسے شریف کر دیا. کہنے لگی تینوں ایڈی چھوٹی عمر چ کیویں پتہ لگ گیا شریف کر دیا. کہنے لگی اماں میں آپ پہ کھائیاں بھوک لگدی ہے کھانا نہیں منگدیاں دھوپ لگدی ہے سایہ نہیں منگدیاں. جہاں رسی تو ذرا غصہ نکلتا ہے وہ آتی ہے واہ حجابا حال ہے میرا پردہ. اماں وہ قیدیاں چ ایک چھوٹی قیدنی بچی دی ایتھے آنسو ڈگے نا تے آنسو پوچھ کے نا ماں قرآن مناسب جگہ تے رکھ کے تے نال لا کے آندی تو روندی ہے پئی بیٹا روندی کیوں ہے. ہو سکے اماں ایک میرے جڈی قیدن ہے. ہائے ہائے منہ نال منہ لا کے کہنے لگی آرام نال من دس کوئی قیدی نے لنگتے نے پہ جاندے نے پہ تو روندی کیوں. بچی دی ہچکی بند گئی. جدوں ہچکی بچ جائے نا ادو گل نہیں نکلتی. وہ ہچکی بچ گئی اس نال لایا سہلایا پیار تک آرام نال میں دس اینا دکھی تو ہوئی ہے ہویا کہ یہاں پتہ نہیں کون لوگ نے تو چھت تے گئی کیوں سے. بچی دا سوکھا ہو گیا. ایکو بچی سسو پیاری بڑی پیو پردیسی منہ چم کے سہلا کے نال لا کے کہنے لگی تو حوصلے نال دس میں تیرے نال وعدہ کرنی ہوں میں تیرے نال جانی ہوں چھت پر حوصلے نال گل دس. وہ جڑی حوصلے نال دسی سو نہ میرے چ حوصلہ ہے تے نہ تہاڈے چ. اس کے حوصلے نال دس اس کے اماں وہ جڑی چھوٹی قیدن ہے نا او دا کسے پیو قتل کر چکا. سرا وچ کوئی سارے جڑا وہ باپ دا وہ آدھی ہے میرے گلے دی رسی ڈلی ہوئے تو میں بابے دا منہ ویکھا جہاں گل وچ اودیاں باواں نے اودی پھپھی لگدی ہے. اینا میں پتہ کر آئی ہوں تے ہن دس کی کرنا ہی پیاسی بھی ہے. کہنے لگی تو پانی پھڑ لے تے میں کچھ سامان رکھ لواں
چلو غریب نے لنگتے نے پیسے سامان دینے ہاں بڑا کڈا کو حوصلہ ہو سکتا شیعہ دا کڈا کو حوصلہ اس معاملے میں ساڈا کوئی حوصلہ نہیں کرتا اسی بہت دلیر کوئی نہیں اسی ماں پیو مویا نو بھول گئے ہیں اسی بھراواں بھیناں نو بھول گئے ہیں نہ اکبر دی برشی بھولدی ہے نہ زہرا دی دھی دے سر دا لگا نیزا بھولدا میں سمجھنا ترے چیزاں جڑیاں چولی چ رکھیاں نے میں کدی حوصلے نال پڑھ ہی نہیں سکیا تیر اس پانی پھڑایا ہو سکیا بچی واسطے پانی پھڑ لے تو انہوں پانی پیش کری تے میں کچھ جڑیاں ترے شاواں اس رکھیاں نے تا میں آکھیا تہاڈا میرا مزاج ہے کہ میرا حوصلہ نہیں نا تہاڈا بھی نہیں ہونا اس اپنی چوڑی وچ کچھ روٹیاں رکھی جدا آنسو اجے دور ہے وہ واسطے گل کر پکا کے رکھیاں انہاں تے ٹائم ہی نہیں سی انہاں ٹائم نہیں سی کہ پکاندی یہ مطلب ہے روٹیاں کر پئیاں گھراں چ روٹیاں پئیاں مینوں معافی دے آ جے میں دکھی ہاں تے گل پہ کرنا کسے توہین واسطے نہیں پہ کردا گھر پئیاں روٹیاں جڑیاں اپنے آپ تو ود جان کوئی پئیاں ہوندی اس کچھ روٹیاں دے ٹکڑے رکھے کچھ کھجوراں رکھیاں تے تی نوں کہن لگی ہن دس وہ جڑی چھوٹی قیدن ہے وہ دی قد کنا ہے کہن لگی اماں زمین تے نہیں کھڑی اپنی پھوپھی دی گود وچ ایتھے لٹکی ہے تے تقریباً میرے جنہ قد ہے تی دا سر چوم کے آندی ہے تیرے پچھلے کپڑے انہوں دے دے آنی ہے نا وہ دامن سڑے ہے جیڑیاں اس نشانیاں دسیاں نہیں کنا جو خون وگ دیا تے چوڑے نو اگ لگ گئی تے کسے وہ کرتا بدلے نہیں آندی نہیں اماں وہ چوڑا سڑے ہے کہنے لگی جے قمیض بھی وہ سڑی ہے تے تیرے کپڑے انہوں دے دیا بچی سی مومنہ دی کدی نہ روویں جی کسے گام میں نوجوان کدی نہ روویں جڑا بندہ پہلی بار ہاتھ پھڑ لو یار نوجوان ہے ٹھیک ہو گیا بچہ میں چھڑ دے کدی نہ کسے گام میں میری قوم دا کوئی جوان ہے جو دکھی ہوئے اس اپنی ماں نو دسیا سی اماں انہوں کسے منہ تے بھی مارے ہیں اماں دے کان زخمی نے اماں دے کرتے تو بھی سڑے ہیں کہنے لگی وہ کپڑے بھی لے جائیے چوری چ کپڑے پائے جڑا بندہ مجلس وچ پہلی باری آیا زندگی چ وہ سوچدا ایویں روندے نے ایویں نہیں روندے اے جنے بندے ہائے پہ آندے نے اندروں دکھی نے اے او دے واسطے روٹیاں رکھیاں سو جدی ماں دیاں روٹیاں عرش دے جاندیاں تے او دے واسطے کپڑے لے چلیے پرانے جڑے پیو دے جوڑے عرش تو ہوندے سن پہلا قدم اس بچی نے چھت تے رکھیا ماں تریوے شیواں لے کے نال نکلی اس بی بی دی نظر سدھی شبیر دے سر تے پئی جنہ بھراواں نے ہتھی توری سی ایڈی چھتی تے بندہ نہیں بھولدا اج ویکھ کے نہ کہن لگی مینوں تھلے لے چل اماں سامان تے دے لے ہو گیا میں اجڑ گئی ہوں میں بسن دے قابل نہیں رہی دعا کرو نہ ہوئے کہنے لگی اماں سامان تے دے لے صدقے جاواں سامان سامنے کر کے تے کہنے لگی آ کے حضرت زینب نو کہنے لگی بی بی میں اوکھی بڑی ہوں دعا کرو جو میں ویکھیا ہو نہ ہوئے بی بی کہنے لگی جلدی دس میں مسافر ہاں کہنے لگی میری تھی قسم اٹھوائی ہے میری مرشد زادی دی اس میں نو چھت تے آندہ ہے میں کدی چھت تے آئی نہیں بچی نو پانی دے لے تے اے دو ترہ چیزاں نے اے وصول کر لو آنج ویکھ کے زہرہ دی تھی نے فرمایا کی یہ تیری چوڑی کہنے لگی کچھ کھجورا نے کچھ روٹیاں نے تیری تھی واسطے کپڑے نے انہوں کپڑے بدل لو یہ دا چوڑا سڑے ہے زہرہ دی تھی ایڈی اچھی ویر دی لاش تے نہیں روئی جڈی اچھی اس بازار چ رو کے بی بی اونٹ دی کوہان تے ٹکر مار کے فرمایا الصدقہ تو حرام علیہ لوگوں صدقہ ساڈے تے حرام ہے کوبے والے اسی اجڑ گئے نا پر انج نہیں اجڑے جویں تساں سانو غریب سمجھ لے پریشان ہو کے کہن لگی شک مینوں اگے پیندا سی میں تھلے ٹر چلیاں سامان لے نہ لے دعا کر چھڑ پر دے سن کیڑی فرمایا پہلی دعا جویں تو اجڑی انج میں نہ اجڑا جویں تیری دھی یتیم ہوئی ہے میری نہ ہوئے تے تیسری دعا کر مینوں چھتی اللہ مدینے لے جائے بی بی فرمایا کو رشتہ دار کہنے لگی سارے رشتے قربان کر دیا میں اپنی مرشد زادیاں دیا جوتیاں تو مینوں زیارت کیتیاں دیر ہو گئی ہے بی بی فرمایا کون ہے تیری مرشد زادی منہ موڑ کے آندی ہے ماحول نہیں
نہ دسن والا ماحول نہیں، نان کے نبی نے، داد کے ولی نے۔ بی بی فرمائے کون؟ فرمائے مصطفیٰ دی نواسی ہے، علی دی بیٹی ہے، میری مرشد زادی ہے۔ آخری جملہ بی بی فرمایا پھر دعا کروان دی لوڑ نہیں، دعا تیری قبول ہو، قبول ہو۔ کیوں جانا سی مدینے صدقے جاؤں؟ کہنے لگی زیارت واسطے، فرمایا زیارت ہی کرنی ہے نا، تے تیری مرشد زادی تے تیرے شہر چاہ گئی۔ کہنے لگی بی بی کدوں؟ فرمایا تھوڑی دیر ہی ہوئی۔ ایس وڑے کتھے نے؟ فرمایا تیرے شہر چ نے۔ میرے شہر دے کس محلے چ نے؟ بی بی فرمایا تیرے محلے میں۔ کہنے لگی بی بی کی بیان دے ہن کتھے نے؟ فرمایا تیرے گھر دے سامنے۔ تھلے منہ کر کے بھی روندی سی، کہنے لگی میں کدی اتوں نہیں دیکھیا، میں بڑی وڈی پردہ دار ہاں۔ بی بی فرمایا دعا قبول ہو گئی۔ کہنے لگی بی بی ساری گل تیری سچی، پر تسی آندے ہو آ بھی گئے نے میرے شہر چ، میرے گھر دے سامنے ایتھے؟ حیران ہو کے آندی انج نہیں آوندے، او انج نہیں آوندے۔ بی بی فرمایا کیویں آوندے نے؟ فرماتے نے جدوں میری مرشد زادیاں آوندیاں نا، او کوفے شہر تو باہر قیام کردیاں نے، انہاں دا ایک وزیر ہے جدا نام عباس ہے، او اگے اگے دوڑ دوڑ کے آندا الحجاب الحجاب، پردہ کرو میریاں مرشد زادیاں آ رہی ہیں۔ رو کے بی بی فرمایا ام حبیبہ میں زینب اے کوڑے دی گردن نال عباس ہی لٹی گئی ہے تیری مرشد زادی، اجڑ گیا ہی